ازادارو وفا دی وڈی قیمت ہنے جائیں علی نال وفا کیتیے ٹر ونجن دے بعد بھی مولا حقلا مریندہ رہ گئے جائیں حسین نال وفا کیتیے اندھے ٹر ونجن دے بعد ہی حسین حقلا مریندہ رہ گیا وفا کر وفا وفا غداراں دا کوئی مقام نہیں بھی وفاداراں دا بڑا مقام ہے امیر المومنین علی نال وفا علی دے بچڑا نال وفا اج مظلوم کربلا دے ممبر تے مشن نال وفا کر اج جی میں حسین ڈہمی دی ڈھل دی دیگر حل من ناصر آکھی آئی اج حسین دا ممبری حل من ناصر دیاں صدامہ بلند پیا کریں دے کوئی ہے مدد کرن والا کوئی ہے میں کو کفر اور شرک تو بچامن والا کوئی ہے ممبر حسین تے مقصد حسین بیان کرن والا کوئی ہے حسین دی قربانی دی قدر کرن والا کوئی ہے حسین دے جوانہ دے خون دا احساس کرن والا اوے علی اخوانی الذین تلوا القرآن فاحکموہ وتدبر الفرضا ہر وقت سچیں دے رہندے ہن علی دے سجان ہر وقت سچیں دے ہن کوئی جیاں حکم باقی تا نہیں رہا امیر المومنین دا جہدے تے اساں عمل نکیتا ہوئے وَأَحْيُ سُنَّتَ وَأَمَاتُ الْبِدْعَةَ اے میرے او سجن ہن جڑے سنت علی کو زندہ کریں دے ہن بدعات دا قلہ کم کر چھڑیں دے ہن دعو للجہاد فاجابو اوکھے ویلے میں علی صدا ہا لبیک لبیک دیاں صداواں نال میرے سامنے آویں دے ہن وواسقو بالقید فتبعو ہو اور حکم علی تے اعتماد ہی کریں دے ہن جرحہ نن کریں دے فوراً حکم علی تے عمل کریں دے ہن مقاویل بالحق کے انہ دیاں زبانہ چوں ہمیشہ حق دے جملے نکل دے ہن متاریک للبغج کداں دشمن انہ علی آلہ دے کردار دے وچوں کوئی عیب تلاش نہیں کر سکدا تحت سرات گہرا جملہ نے جرے سن دے بیٹھے ہو کہ دشمن جو کوشش کی تھی علی آلہ دے دامن تے کوئی داغ نظر آوے مگر کوئی دشمن ثابت نہیں کر سکا کردار دے ہمالیہ پہاڑ ہن مقاویل بالحق متاریک للبغی مزو قدمن علی الطریقہ و اوجفو علی المحجہ جدانی سختی دکھیں دے ہن جدہ اللہ دا دین پامال تھی وہا اس ویلے سختی دکھیں دے ہن ذات دی خاطر سختی نن دکھیں دے جدہ دین دا نقصان پیا تھیندہ ہوئے ہا اس ویلے پہاڑ دی مانت تے سیسا پلئی دیوار بن کے بدعات دے سامنے کھڑ ویندے ہن مزو قدمن علی الطریقہ واوجفو علی المحجہ فظافرو بالعقبت الدائمت والکرامت البادرہ اے دنیا دے ویچ علی دا ساتھ دے کے دنیا چ بھی کامیاب ہو گئے آخرت چ بھی کامیاب ہو گئے آئین اخوانی الذین گھبراتا نہیں بگئے مومنین کرام آئین اخوانی الذین تلوا القرآن میرے او سجن کن گئن جڑے قرآن دی تلاوت کریں دے ہن وتدبر الفرائض اور اپنے فرائض تے غور و فکر کریں دے ہن وحیجو الی الجہاد فوالہو جڑا میں اوکھے ویلے صدا ہا جنگ دے تبل وجن ہا جنگ دے نقارے وجن ہا وحیجو الی الجہاد فوالہو دوہیں بہیں ودھا کے اپنے امام والے پاسے دوڑ پوندے ہن کیویں آدے ہن وَلَهُ لِكَا أَوْلَادِهَا إِلَىٰ أَوْلَادِهَا جیویں صحرا دا نکھڑا بچہ اپنی ماں کو دیکھ کے دوڑنا شروع کریں دے علی دی حقل تے صدا تے ایمیں بھجنا شروع کر دیں دے ہن وَآخَذُوا بِأَطْرَافِ الْأَرْضِ زَحْفًا زَحْفًا وَصَفًّا صَفًّا اور علی دے سامنے تلواراں کڑ کے اگو صفاں بڑا کے کھڑ ویندے ہن ایڈے مخلصاً آدھین آندہ تیر ساڑے سینے چ لگے ساڑے امام دے سینے چ تیر نہ لگے وَسَبْغُ السُّيُوفُ أَغْمَادَهَا جڑا راتی سمن لگ دے ہن گل سنائے جڑا سمن لگ دے ہن نیام چو تلواراں کڑ کے سم دے ہن کیوں متا اوکھے ویلے علی سڈے علی دی مدد کریں دیاں سکو نیام چو تلواراں کڑ دیاں دیر نہ لگا ویندے یا علی مدد آکھنا آسانے اوکھے ویلے حسین دے بابے دی مدد کرنا بڑا مشکل ہے مشن علی دے ہوتے مدد کرنا تے چلنا حکم علی تے چلنا بڑا مشکل ہے ہاں سفر العلان من السحر مومنین کرام میں
ترے چار تا خطبے پڑھنا چاہتا ہم، لیکن وقت بڑا تیزی دے نال گزر گئے، فقط میں دو فراز کا انتخاب پیا کریں نا۔ وہ کیسے لوگ ہن، کتنے مخلص ہن، کتنے وفادار ہن علی دے نال۔ لا یبشرون بالاحیاء، اگر کوئی بڑھڑا پیو ماں اپنا جوان بیٹا امیر المومنین علی دے لشکر بھیجے ہا، ونج بیٹا جنگ کر، اوکھا ویلئی اپنے امام دا ساتھ دے۔ لا یبشرون بالاحیاء، اگر کہیں دا بیٹا جنگ چو زندہ ولے ہا، پیو ماں خوش نہیں تھی دا، مبارکہ نن دے دے کہ ساڈا بیٹا زندہ ولے، معیار دکھائے، سارے سجدے چ رکھ کے آدھیان میرا اللہ تیرا تھوڑا احسان ہے، آج اوکھے ویلے ساڈی کمائی علی دے کم آ گئی ہے، آج ساری اولاد علی تے قربان ہو گئی ہے۔ ولا یعزون عن الموتا، ولا یعزون عن الموتا، اگر کہیں دا پتر مارا ونجے ہا، پھڑیاں بچھا کے رون دے نن مکانا نن جھلے دے۔ میرا محترم علی فرمے دن انہاں دا کردار کتنا بلندی، مرح العیون من البقاء، انہاں دی اکھاں چوں ہر وقت خوف خدا دی وجہ تو آنسو آدے رہ دے ہن۔ خمس البطون من الصیام، روزے رکھ رکھ کے انہاں دے بدن کمزور تھی گئے ہن۔ زبل الشفاعت من الدعاء، دعاواں منگ منگ انہاں دے ہونٹ خشک تھی گئے ہن۔ علی وجوہہم غبرۃ الخاشعین، انہاں دے چہرہ تے ہر وقت خوف خدا دی گرد نظر آندی ہے۔ اولئک اخوانی، اے میرے صحابی نن، اے علی دے بھرا ہن جڑے وفا کر کے ٹر گئے۔ اگر بندہ وفا چا کرے، علی صحابی نہیں آہدا، علی اپنا بھرا پی آہدے۔ اولئک اخوانی الذاہبون فحقا لنا ان نظم الیہم، سڑے مومنین کرام فرمیدن انہاں دے ٹر ونجن تے بعد انہاں دے داغ مفارقت دے اتے میں اتنا اداساں جی میں صحرا دا نکھڑا مسافر پانی دی تلاش چ ہوندا ہے۔ میں علی انہاں سجنا کوئی میں تلاش ودا کریں دا ہاں، میں علی انہاں واسطے میں اداساں جی میں صحرا دا نکھڑا مسافر پانی ودا گلیندہ ہوندے۔ مومنین کرام اگلے جملہ دے ویتا امیر المومنین علی نے اپنے دکھاں دا اظہار کر کے فرمایا فیا عجبا عجبا، افسوس دا مقام ہے، واللہ یمیت القلب ویجلب الہم، من تلگدہ ایمیں ہے جو اجدہ پورا نقشہ علی اپنی اکھی نال لہدہ بیٹھا ہا۔ فرمیدن افسوس دا مقام، افسوس دا مقام مولا کیڑا، فرمیدن اے شے علی دے دکھانچ اضافہ کر گئیے، مولا کیڑا من اجتماعی ہاولائی القوم علی باطلہم وتفرقکم من حقکم، تھوڑا دشمن باطل تے متحد نظر آندے تو سا حق تے متفرق نظر آندے۔ وَيَجْلِبُ الْهَمَّ، اے شے علی دے دکھانچ اضافہ کر گئی ہے۔ ہاں فَإِذَا أَمَرْتُكُمْ بِالسَّيْرِ إِلَيْهِمْ فِي أَيَّامِ السَّيْفِ، جنا میں علی تھکو گرمیاں چاکھائے میرے نال جلو، میں دشمن خدا نال جنگ کرنا چاہتا، قُلْتُمْ هَذِهِ حَمَّارَةُ الْغَيْرِ، تو سب بہانے بنا کیا دے وے مولا ایڈی ظلم دی گرمی ہے، ام ہلنا یسبخ ان الحر، تھوڑی مہلت چلیو، اے جون جولائی اگست دا موسم گزر ونجے وقت تھوڑے نال اسا مل کے تلوار چیسوں۔ فرمیدن میں مسلسل کئی مہینے انتظار کی تھی۔ فَإِذَا أَمَرْتُكُمْ بِالسَّيْرِ إِلَيْهِمْ فِي الشِّتَاءِ، جڑا میں علی سردیاں چاکھے میرے نال جلو، میں دشمن خدا نال لڑنا چاہتا، قُلْتُمْ هَذِهِ سَبَّارَةُ الْقُرْ، تو سادے وے مولا اتنی سردی پوندی پئیے، انگلی سدھیاں نہیں ہوندیاں، نیاں میں جو تلوارہ نہیں نکل دیاں، ام ہلنا ینسلخ ان البرد، اتنی تا مہلت دیوچا کم از کم اے سردیاں دا موسم گزر ونجے۔ فرمیدن کلو حاضا فرارا من الحر والقر، فائزا کنت من الحر والقر تفرون فواللہ من السیف افر، تسا علی کنو فرار اختیار کریں دے میں بہانے بڑھا کے، جیڑا علی دی خاطر سردی تے گرمی برداشت نہیں کر سکتا، وہ میری خاطر تلواراں دے زخم کی میں برداشت کر سکتا۔ لَوَدِدْتُ أَنِّي لَمْ أَرَاكُمْ وَلَمْ أَعْرِفْكُمْ، کاش علی دیاں اکھاں اے جے نا فرمان شیعہ کو نہ دیکھنا،
تھانو نیند آمن پہ گئی ہے میں فیس ریڈنگ کریں دا بیٹھا تو سا ڈھیر سارے برادران میرے خیال میری گفتگو کو لوری سمجھے اور تو کو نیند آمن پہ گئی ہے بس میں اختتام والے پاسے پیا ویندا میں ختم پیا کریں دا لوددت انی لم اراکم ولم اعرفکم کاش علی دیاں اکھاں ایو جہیں شیعہ کو نہ دیکھنا پتہ نہیں میں کیا آکھ گئی کاش علی دیاں اکھاں مولی صاحب صبر کر کاش علی دیاں اکھاں ایو جہیں لوددت انی لم اراکم اگلا جملہ سنے ولم اعرفکم کاش نہ تساں سا کداں ملے ہو دے نہ تھوڑی ساری پہچان ہو دی تے نہ اے علی کو دکھ لگدا سڑویں دے میڈے ہم تے میں کوئی جواب نہیں دے معرفتاً واللہ جرت نادما وعاقبت صادما علی فرمیدن انہاں دوستیاں دا کوئی فائدہ نہیں ہوندا جنہ دا انجام ندامت اور شرمندگی تے ہوئے او سجن کسے کم دے نہیں ہوں دے ہائے امیر المومنین پہ فرمیدن مومنین بس آخری جملہ میں زیادہ نہ تھکاما وجراتمونی نغبت تہامی انفاسا ایک ودن عربی اور فارسی چ جرا اجرا پانی دا قطرہ ڈھان دے ایک جرا سدے دن فرمیدن وجراتمونی نغبت تہامی انفاسا ابھرتے کل گھن کے لہدے تک میرے ہر منن والے میں علی کو دکھاں دے قطرے پلائیں وَأَفْسَدْتُمْ عَلَيَّ رَاجِ بِالْلِسْيَانِ وَالْخِزْيَانِ جنہ میں علی تو کو حکم دینا تو سا میں کو جواب بھی مشورے دے دے وے عبیدن کا ارباب صدویں دے غلام ہی وے مشورے سرداران لے دے ہی وے پوری دنیا دے اندر علی فرمیدن وَلَقَدْ أَصْبَتِ الْأُمَمُ پتہ نہیں کتنے برادران تک میں پہنچا گنساں وَلَقَدْ أَصْبَتِ الْأُمَمُ تُخَافُ ظُلْمَ رُعَاتِهَا دنیا دی بادشاہ مدی نوجوان آئی بیٹھے ہوئے بادشاہ مدی تاریخ دا مطالعہ کرو ہر بادشاہ نے اپنی ریت ظلم کیتا ہے وَلَقَدْ أَصْبَتِ الْأُمَمُ تُخَافُ ظُلْمَ رُعَاتِهَا علی پہ فرمیدن ہر بادشاہ ریت ظلم کیتا ہے وَلَكِنْ أَصْبَحْتُ أَخَافُ ظُلْمَ رَعِيَّتِ میں ہن کو بادشاہ ہاں جیدتے ریت ظلم کرے دی کائنات دوید بادشاہ ہے اور جیدتے ریت سلام ہی نہیں کرے دی کائنات دے اندر کہیں بادشاہ دی دھی پہ گزر دی ہوئے گلیاں بند ہو ویندیاں ہائے رستے بند ہو ویندن تے لوگ آدن ہٹ ونجو کہیں بادشاہ دے پرددار پہ آدن جنا علی دی دھی کربلا آئی لوگ آدن ہن لٹ گنو چادر تیرے سمجھان دا صدقیاں تیرے سمجھان عجل خمل اللہ والی ہتھاں تیار ہن سادات دی غربت رومن واسطے میری قوم دا غیرت مندہ بھامے کوئی امیر ہوئے یا غریب جنہ کوئی دنیا تو ٹورے کوئی بندہ نہیں آ سکتا جو میں ڈٹھا ہوئے ان دیاں بھینا قبر بڑھامن گیا ہوئے یا کنا بازار جو دے سکے بھیرا کفن گھنن گئے ہوئے ہمیشہ ہم سائے وسے والے دل آکھی دروپوں میں سادات غربتے ہمیشہ ہم سائے آدن ساؤ قبر کتھا بڑھامنی ہے ہمیشہ رشتہ دار سجن آوے دن مہمانہ کو سنبھلے دن پھڑیاں بچھے دن روئے دی یا گلے یارہ محرم اے نجس لاشا دفن کرے دن زینب دھوپ دے دے دی علی دیا دھیا خیمے تدامی دی ڈھل دی دیگر جل گئے ہیں نا مرحبا ازادارو خیمے تا جل گئے ہیں دھوپ تے بیٹھی ہیں علی دیا نوہ تے دھیا ایدہ تھوڑا آواز بہتر ترچا دھوپ تے بیٹھی ہیں علی دیا نوہ تے دھیا لوگ آدھے نا رسیاں پویاں نے ازادارو رسیاں نہیں تجابار ماں امام آدھے وَصُفِّدُ بِالْحَدِيدِ رسول دیا دھیا کو زنجیر پوائے نے حقل مار کے آدھیا اما فضا سامنے شمیر کھڑائے اید گل لگی ونیاک زینب پیا دیئے اسا اکبر دی قبر نئے بڑے دیا اسا پترہ انہیں دفنے دیا ایک لحظہ سارے زنجیر رہا سارے سامنے ہو ریت دے ستا پائے جڑا رسول دی جھولی جسم رہا سارے سامنے ہو
قبراں مسلمانہ دیا پر دیا باغی دفن نہیں ہونے رہنے ماں پھر گئے مدینے دو نانا آنے مرحبا اجرکم اللہ اپنی نجس لاشا دفن کریں دے رہے دھوپ دے بیٹھیاں رہی ہے علی دیا دھیاں ازادارو جنا ساریاں بھیڑا بھیڑا مدی اللہ شاتے آمین منظر کہڑا ہو گئے تو سارا نٹھائے تلے تابوت ہو گئے اتے بھیڑا دی لاش ہو دیئے اتے کربلا دا سونا کفن ہو گئے جنا زینب بھائی منظر کہڑا تلے گرم زمین آئے اتے بھیڑا دے ٹکڑے آئے نا اتے پتھرا دا ڈھیرا آدھی آئی میں نے نالا لا زینب شاہ مرحبا حوصلے دنال اپنے غمت جنا سانیاں اجرہم اللہ میں بلادا جنا سانیاں بھیڑا میرے بھیڑا کفن پاتی پیا ہو رہے تو سمجھ کر نٹھا ہو سے تلے تابوت تے بھیڑا دی لاش تے کربلا دا کفن جنا زینب بھئی تلے گرم زمین آیا اتے بھیڑا دے ٹکڑے میں لاش نہیں آخی آزادارو لاش تو ہوا ہو گیا جد جوڑ سلامت ہوئل جنا زینب بھئی سینے دیا ہدیہ کانٹنا بھیڑا دے جوڑ ترک شلا اپنے غمت کرانا رہو اپنے غمت کرانا رہو آزادار بڑے درد والے بس آخری روایت جنا سانیاں بھیڑا بھیڑا مادی اللہ شرط آمین رو رو تھک پومین ماما چاچا یا مالا مٹھا مرا دے ہی میرا قوم دا بزرگاں دے دھی کو ہانا لے دے اڈے بس کرو میرا بچڑا صبر کرو میرا بچڑا تیرا جوان